میرے پاک نبی دی ذات اعلان فرمائے اگر میری امت کو پتہ لگ ونے آ جو ماہ رمضان بڑی عزت والا ہے، ماہ رمضان دی فضیلت کیا ہے، اندا شان کیا ہے، اندا مقام کیا ہے، میرے پاک نبی فرمائے تا میری امت آرزو کریں دی رہ ونے آ مولا سارا سال سکو ماہ رمضان نصیب فرما، کیونکہ اندے وچ نیکیاں جمع تھی وینن، عبادتاں مقبول تھی وینن، دعاواں قبول تھی وینن، تے رب گناہ معاف فرما دے۔ اللہ اکبر، نعرہ رسالت یا رسول اللہ، نعرہ خلافت، اچاریا، نعرہ حیدری، یا علی، عظمت رمضان المبارک، زندہ باد۔ سبحان اللہ سبحان اللہ، بڑی مہربانی، ایک دفعہ وال بھی آنکھو جا سبحان اللہ۔ سبحان اللہ۔ اللہ اللہ مسلمانوں ذرا توجہ کرائے، خالق کائنات نے کتنا کرم جو فرمائے، اے برکت والا مہینہ ساکو نصیب فرمائے۔ او مسلمانوں روایت امام حافظ کبیر رحمت اللہ علیہ کولوں او فرمینے ہیں کہ داؤد تائی رحمت اللہ علیہ کے فرمائے ایک دفعہ میں کو نیندر آ گئی ہے ماہ رمضان دی پہلی رات، یہ توجہ کرو نبی دے غلامو ذرا بات توجہ ہوئے، بات بڑی پیاری ہے۔ فرمین پہلی رات ماہ رمضان دی آئیے میں کو نیندر آئیے، فرمین میں جنت ڈٹھی می، جنت یا حورا ڈٹھے می، آ فرمین جناب والا جنت دے اندر جنا گیا منظر ڈٹھے می، ایک نہر دا کنارہ ہے، ان نہر دے کنارے تے میں بیٹھا ہویا، آ فرمین نہر ایہو جائیے جڑی موتیاں دے نال بنی ہوئی ہے، یاقوت دے نال بنی ہوئی ہے۔ آ فرمین اچانک نگاہ جو پئیے میں کو جنت یا حورا نظر آ گیا، فرمین لوگوں قسم رب ذوالجلال دی میں جنت دیا حوراں ڈٹھا، انہاں دے چہرے ایویں چمکدے ہانی جویں سورج کھڑا چمکدا ہوندے، ایویں چہرے چمکدے ہانی جویں چودھویں دا چن چمکارے مرے دے۔ آؤ فرمین لوگوں پس میں جناب والا ڈٹھے می میں پڑھے می لا الہ الا اللہ محمد رسول اللہ، ایک کلمہ شریف دا مقام ہے، دساواں چا ذرا علماء فرمینن کلمہ شریف دا وزن کتنا ہے، علماء فرمینن اے 7 طبق زمین دے، اے 7 طبق آسمان دے، 18,000 عالم ہووین، عرش کرسی لوح قلم ہووے، اے حجر و شجر ہووین، اے سورج تے چندر ہووے، اے ستارے ہووین، اے کل کائنات ہووے، فرمینن ان ہر چیز کو ایک پلڑے وچ رکھ دو، دوجے پلڑے وچ کلمہ شریف رکھ دو، ان سارے چیزاں دا وزن گھٹ ویسی، کلمے دا وزن ودھ ویسی۔ اونچا کو جا سبحان اللہ۔ اللہ اللہ مسلمانوں فرمین میں بھی کلمہ شریف پڑھیا، انہاں بھی کلمہ پڑھیا، جنت یا حورا بھی کلمہ پڑھیا۔ او مسلمانوں او فرمین انہاں حورا نے اللہ رب العالمین دی بارگاہ وچ کیا عرض کیتی ہے، اللہ دی بارگاہ وچ حمد و ثنا کریں، اللہ رب العالمین دی بارگاہ وچ ادن رب کرم فرما دے، مہربانی فرما دے۔ او مسلمانوں حمد کریں اور روزہ رکھن والے ہو، رکوع کرن والے، اے سجدہ کرن والے، یعنی نماز 5 وقت اپنے وقت تے پڑھن والے، رمضان شریف دے مہینے وچ این واسطے فرمایا ربی پاک نے بہشت 4 بندیاں دی مشتاق ہوندی ہے، 4 بندیاں دی آرزو کریں دی، یا اللہ یہ جن بندے میں کو عطا فرما دے۔ غلام عرض کیتی یا رسول اللہ او کون بندے جنہ دے مشتاق جنت ہے، اور جنہ دی آرزو جنت کریں دیے، میرے پاک نبی دی ذات فرمائے میرے غلامو جنت وچ جناب والا آرزو یا تھی دیے جڑا بندہ قرآن دی تلاوت کرن والا ہوندے، جڑا قرآن پڑھن والا ہوندے، آدھی ربا ایو بندہ میں کو نصیب فرما دے۔ دوجا بندہ کون ہے، میرے میٹھے محمد فرمائے او بندہ جڑا اپنی زبان کو لغویات کو گندی
گندے گالی کولوں مندیاں کولوں بچیں دے اون دی بھی جنت جناب والا آرزو کریں دیے اوے تیجا بندہ ہوئے جڑا کھانا کھویں دے بکھیاں کو مسکیناں کو یتیماں کو او جنت آرزو کریں دیے رب ایہو میں کو نصیب فرما چوتھا بندہ کون ہے جڑا ماہ رمضان دے روزے رکھیں دے جنت آدھی رب یہ روزے رکھن والا میں کو نصیب فرمائے دے آؤ مسلمانوں ذرا توجہ تھا کرو مہینہ کتنی عظمت والا ہے کتنی شان والا ہے میرے میٹھے محمد فرمائے من صام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه میرے پاک نبی فرمایا ہے اوے جڑا بندہ روزے رکھیں دے رمضان دے ایمان والا ول اپنے آپ کو بچیں دے غلط کما کنے غلط گالی کولوں اپنے آپ کو محفوظ رکھیں دے اللہ دے پاک نبی فرمائے میرا کریم رب صدقے رمضان دے ماہ رمضان دے ان دے سارے گناہ معاف کر دیں دے پہلے بھی معاف کر دیں دے اللہ نے کیا وچ اضافہ فرما دیں دے توجہ ہے صحیح توجہ ہے بات سمجھ آندی پئی تا کو سبحان اللہ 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 مسلمانوں میرے پاک نبی دے غلاموں حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہ آپ فرمائیں جناب والا نبی کریم فرمائے جڑا ماہ رمضان دی پہلی تاریخ تھی دیے عرش مجید کولو تلوں ایک ہوا چل دیے جیڑی ہوا دے نام مشیرہ نام دے او ہوا بہشت دے درختاں کولوں درختاں دے پتیاں کو ہلیں دیے ول جیڑی آواز نکل دیے ایہو جئی آواز سنن والا کدی ایدے کولو چنگی آواز نہیں سنی آؤ مسلمانوں میں قربان جاواں بس دہ جنوں کو جنت دیاں حوراں اللہ دی بارگاہ وچ عرض کریں اے کریم ربا اے مہربان ربا ساڈے واسطے مقرر کر ساڈے گھر والے اپنے بندیاں وچوں اپنے نیک بندیاں وچوں ساکو خاوند عطا فرما دے ساکو گھر والے عطا فرما دے آؤ مسلمانوں میں قربان جاواں رب العالمین وال کیا فرمے دے اللہ پاک دے پیارے نبی فرمائے کوئی بندہ ایو جہا نہیں ہوندا جڑا انہاں حوراں کو ملے لیکن او بندہ جڑا ماہ رمضان دے روزے رکھیں دے رب العالمین ماہ رمضان دے روزاں دی برکت دے نال اللہ پاک اون بندے کو انہاں حوراں وچوں ایک بیوی عطا فرما دے خالق کائنات مالک ارض و سما اللہ رب العالمین اپنے کلام قدیم واجب تعظیم قرآن مقدس دے اندر ایو جہاں حوراں دا حکم فرمائے ایو جہاں ذکر فرمائے جڑے پردیاں دے اندر باندھے نہیں میرے پاک نبی دے غلامو علماء فرمین اگر جنت دی ایک ہور ایویں دنیا وچ جھاتی پاوے چا رب کائنات دی قسم اے سورج تے چندر دی روشنی ختم تھی ویسی آؤں دی روشنی ود ویسی